بڑی شان ہے. آپ نے کہنا بڑی شان ہے علماء دی. انج بولنا ہے علماء دی. انج نہیں شیرا طرح بولنا ہے علماء دی. میں وہ شان دے وچوں ایک میں تانوں گل دسن لگا. میرے کو یہ جو لفظ کوئی نہیں علماء واسطے جڑے میں انہاں دی شان شیان بول سکاں. لیکن اج تو تقریباً 1400 سال پہلے کریم آقا علیہ السلام نے اپنی امت دے علماء دی عظمت بیان فرمائی. اپنی امت دے علماء دی شان بیان کیتی. اس تقریر دے دوران مشکات دے صفحہ نمبر 30 تے 32 ورقے دا کھبا پاسا غالباً 18ویں لائن وچ یہ لفظ موجود ہے. دوران تقریر موضوع کسی عظمت علماء. اج بولو ذرا جڑے طرف عظمت کم از کم جڑے عالم بنن آئے او تا بولو سندھی ٹوپی والے بولو تو صحیح طرح میں کیا آنا. عظمت علماء مسجد نبوی دے ممبر تے بیٹھ کے لجپال آقا علیہ السلام نے نور پر تھل دے وچ جڑے عالم بنے ہوئے تے جڑے بنن آئے انہاں دی عظمتاں 1400 سال پہلے بیان پئی ہوندیاں. اسی تقریر دے دوران کریم آقا علیہ السلام نے ایک جملہ فرمایا کہ والحیتان فی جوف الماء. چودھری قاسم تو بول رہے نہیں ساڑھ بھی بول رہے. والحیتان فی جوف الماء. فرما میرے پیارے صحابہ ساری مخلوق ایک پاسے زمین تو لے کے آسمان تائیں یستغفر اللہ من فی السماوات والارض. ساری مخلوق ہر ویلے دعا منگدی ہے یا اللہ مولویاں دی خیر فرما. یا اللہ مولویاں دی اے میں نے بھی پتہ ہے اساں بھی جاننے ہاں تسی مسیتی آندے ہو نماز پڑھن لئی جمعہ پڑھن لئی عید کدی نے دعا پڑھن دے نال کہ اللہم افتح لی ابواب رحمتک پڑھ کے کدی نے ہو سکتا یار سارے کوئی بھی نہیں ہوتے ہو سکتا کوئی اند ہوئے یا اللہ اس مسجد دی امام دی خیر ہوئے سارے استاد دی خیر ہوئے عالم دی چلو کوئی آندھی ہو سو گئے بول لو تو صحیح. اکثر دا ہاں نہیں ہے بس کدی دعا بھی کدی نہیں پڑھی. لیکن جنہ دن اسی کدی جنازے پڑھے نہ کدی کلاں دے ختم نہ کدی جنہاں دے بچیاں دے کناں وچ اذاناں او پانی چ رہن والیاں مچھلیاں پلوانا. والحیتان فی جوف الماء. دریائے جہلم دے وچ جڑیاں مچھلیاں نہیں وہ بھی ہر ویلے ایو یاد یا اللہ علماء دی خیر فرما. یا اللہ والحیتان دیکھو علماء دی شان ہے نا جی. تب ہن ساڈے کول تے ایویں دے لفظ اللہ سانو علماء اسی عالم پتہ کنوں آنے ہیں جنہوں اللہ نے علم بھی دیتا ہے تو علم دے نال اللہ نے عمل بھی دیتا ہے. تے عمل